مکہ المکرمہ تے بڑی ایک حسین و جمیل عورت کہ پورے علاقے دے اندر اتنی حسین عورت کوئی نہیں. نوجوان لڑکی تے حسن بڑا تے آئینہ پہ ویکھے مکہ المکرمہ دی وادی ہے تے آئینہ ویکھیا تے کول شوہر بیٹھا تے اپنے شوہر نے ویکھے کہنے لگی میرا اتنا غضبناک حسن ہے جیڑا بھی ویکھے دیوانہ ہو جائے. کوئی ہے زمانے جیڑا میرا حسن ویکھ کے بھی نہ پھسلے. شوہر اپنی بیوی نو کہنے لگا ایک ہے. کہنے لگی کون؟ کہنے لگا عبید بن عمیر. بڑے مشہور تابعی گزرے نے. تابعی انہوں کہندے نے جنہیں صحابی دی زیارت کی تھی ہوگی. عبید بن عمیر رضی اللہ تعالی عنہ بہت بڑے تابعی سن. انہاں کول حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما گلاں سنن آندے ہوندے سن. یعنی کہ خطاب بڑا حسین کر دے سن. شوہر اپنی بیوی نے کہنے لگا کہ ایک انسان ایسا تقوی دے اندر کہ او دے سامنے تیرا حسن چیز ہی کوئی نہیں. کہنے لگی لے پھر آج میں چل رہی ہوں تے میں انہوں بہلا کے لے کے آماں گی. آئی تے ویکھیا تے بیت اللہ شریف دے اندر حضرت عبید بن عمیر عبادت پہ کر دے. جدو فاغرے ہوئے نا تے پردہ کر کے تے سامنے آئی تے کہنے لگی میں مسئلہ پوچھنا چاہنی ہاں تے ذرا پردے چاہیا جے میں علیحدہ کر کے مسئلہ پوچھنا ہے. عورت فتنہ بن کے سامنے کھڑی تے عبید بن عمیر نو کہنے لگی میں تیری دیوانی ہاں میں تینوں گناہ دی دعوت دے رہی ہاں. عبید بن عمیر نے نگاہاں جو کہا کہ ایک کوئی سوال کیتا. فرمان لگے بی بی میں تینوں ایک سوال پوچھن لگا جے قیامت دا ہوئے دن کھلوتے ہوئے تو رب دے سامنے تے تیرے عملان دی کتاب ہوئے تیرے ہاتھ دے ویچ تے تینوں آکھیا جاوے پڑھ تے تو پڑھ دی ہوئے تے تیرے سامنے آجے آ گناہ تے میں نے سچی دس اس ویلے تینوں سے گناہ تے شرمیدگی ہوئے گی کہ نہیں. بابے نے پتہ نہیں کیویں دا جملہ بولیا بی بی دے دل دی دنیا ہی بدل گئی. او دی تے چیخ نکل گئی. کہنے لگی کتاب سامنے ہوئی تے میں گناہ کیویں کر سکتی ہوں. فرمان لگے کو اور سوال کرا. کہنے لگی پوچھ. آپ نے فرمایا بی بی جے تیرے گلے دیاں در ایسے اسرائیل دایاں تھے ہوئے تیری روح نکل دی ہوئے تاسے گناہ کریں گی کہ نہیں؟ کہنے لگی کدے بھی نہیں کراں گی. کہنے لگے جے تینوں پتہ لگ جائے آج تیری زندگی دایا آخری دیاڑائی تے تاسے گناہ کریں گی کہ نہیں؟ بی بی چیخا مار دی دوڑ گئی. گھرے آئی شوہر پوچھ دائے دس عبید بن عمیر دے نال کی کر کے آئی ہیں؟ کہنے لگی انہیں تے کچھ نہیں کیتا پر میرے دل دی دنیا بدل گئی ہے. کہنے لگا تو تے انہوں خراب کرن گئی سائیں. نوجوانوں بی بی نے وضو کیتا ساری رات کو سجدے چ گزار دیتی. ان روزانہ شوہر بے خدائے بی بی دی نے قرآن پڑھ دی رہن دی ہے رات نفل کر دی رہن دی ہے. او دا شوہر بے کے ایک دن کہنے لگا ہو اے تے عبید نو بگاڑن گئی سی. عبید نے میرے جوگی بھی نہیں چھٹی. ہر گناہ تو پہلے آئی سوچیا کر کے میرے ہاتھاں چ میری کتاب عملہ دی تو حکم ہو رہا اقرا پڑھ. تے جی آ گناہ آ گیا تے میں اس ویلے کی جواب دے وانگا سائیاں نو. بس ہر گناہ ویلے اللہ فرماندہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ. دھیان رکھے بندے آگے کی بھی بھیجنا ہے. آگے رب نے فرمایا اِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ. اللہ فرماندہ سی خبر رکھنے جو تو کرنا ہے. اللہ فرماندہ میں اس ویلے تینوں ویکھدا ہونا جدو تو عمل کر رہا ہے. حبشی آیا میرے نبی دی بارگاہ تے عرض کردہ یا رسول اللہ اے رب گناہ معاف کرے گا؟ حضور نے فرمایا کرے گا. ٹر پیا او تھے جا کے مڑ واپس آیا تے عرض کردہ جی انجھے جدو میں گناہ کردہ سا رب ویکھدا سی؟ میرے نبی فرمایا ہاں ویکھدا سی. حبشی چیخ ماری زمین تے لگیا تے روح پرواز کر گئی. تسی فیکٹری اچ کام کرنے والے ساتھی بھی تشریف لے کے آئے ہو. اے فیکٹری دا ملازم کردہ ہوئے کام تسی دکاندار بھی آئے ہو تو اساں دکان تے رکھا ہوئے ملازم یا آپ کسے دے ملازم ہوو تے تو انہوں پتا ہوئے میرا مالک پہ ویکھدا ہے. مزدور لاندہ ہوئے دیاڑی تے ٹھیکیدار ہوئے سر تے کھلوتا تے مزدور نو پتا ہوئے ٹھیکیدار سر تے کھلو کے پہ ویکھدا ہے. ڈنڈی مارے گا نہیں نا.
تے جے فیکٹری دے مزدور نو پتہ ہوئے میرا فیکٹری دا مالک پہ ویکھ دے تے انہوں دو وجہ ہوں دیئے کام چنگا کیوں کرے گا؟ یار کدھرے میرا مالک ناراضی نہ ہو جائے تے منو کدھرے فیکٹری چو کٹ نہ دے وے تے دوسری وجہ اے ہوں دیئے میں چنگا کام کراں ہو سکتا میری پرموشن ہو جائے کوئی تنخواہی ودا دے وے خوشی ہو جائے اللہ فرماتا ہے میں بھی پہ ویکھنا اللہ فرماتا ہے ان اللہ خبیر بما تعملون جدو تو عمل کردہ ہونا نا اللہ فرماتا میں ویکھدا ہونا تیری جرت کی میں پیدی اس ویلے گناہ کرن دی تیرا رب فرماتا میں تینوں اس ویلے ویکھدا ہونا میں ویکھدا ہونا نوجوانوں حضرت عمر فاروق نے رجسٹر رکھیا سے تے سارے عمر روزانہ لکھ دے سن تے رات نو پڑھنا تے اپنے آپ نو کوڑے مارنے جدو آخری ویلا تے غسل دین لگے تے غسل دین والے آکھیا پترو ان نشان کا دینے آکھیا ابا جی روز اپنے عمل پڑھ پڑھ کے کوڑے مار کے کہنے ہوندے سن گناہ نہ کریں جی آ درد نہیں نہ صحیح جانی تے او درد بھی نہیں صحیح جانی ان جو لوگ اپنا محاسبہ نفس روزانہ کر دے سن حضرت یوسف علیہ السلام نو لے کے گئی نا جدو زلیخا او 7ویں کوٹھڑی وچ تے دروازے 7 کوٹھڑیاں دے بند کر لے تے اپنا دوپٹہ اتاریا اس کمرے وچ زلیخا دا بت سی تے اس طرح کر کے زلیخا نے اپنا دوپٹہ اپنے بت دے اوتے سٹیا تے بت دے چہرے تے جا کے جدو دوپٹہ ڈگیا نا تے حضرت یوسف علیہ السلام بی بی والوے کے فرمان لگے آپ نے فرمانی زلیخا دوپٹہ کیوں اتاری آئی اپنے بت دے چہرے تے کیوں دیتا ہی زلیخا کہن لگی ہے میرا رب میں دی پوجا کرنیاں میں گناہ کرن لگیاں اپنے رب تے پردہ دے دیتا میرا رب میں نے گناہ کر دیا ویکھے نا حضرت یوسف علیہ السلام رونے لگے پہ کہ فرمان لگے بی بی زلیخا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا حضرت خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ دی بارگاہ چکا عورت با پردہ حاضر ہو گئی تے آکنا تے عرض کر دیئے اے اللہ دے ولی کامل حضور میرا خامہ دوسری شادی کرنا چاہتا ہے آپ نے ارشاد فرمایا شریعت چے جائے کر سکتا ہے اگر وہ 4 عورتوں دے درمیان بھی عدل اور انصاف کر سکے تو 4 بھی کر سکتا ہے مثنا و ثلاثا و ربا قرآن نے اللہ نے اجازت دی قرآن مجید میں اس مسئلے دا کوئی حل نہیں کر سکتا اپنے دل دے کان کھول کے نوجوان سنے بی بی بول کے عرض کر دیئے یا حضرت قدرت دا قانون ہے اسلام دا قانون ہے کہ عورت 4 بھی مرد ایک کر سکتے ہیں شادیاں کر سکتے ہیں پر میں مسئلہ کو جو ہور پوچھنا آئیاں فرما بول عرض کر دیو حضور جے کدے رب میں نے اجازت دے وے تے نبی دی شریعت میں نے اجازت دے وے تے میں اپنے چہرے دا پردہ ہٹاواں تے اے جنید بغدادی تو میرا حسن ویکھ کے تے تو بھی کہتے مجبور ہو جائیں کہ اتنی حسین عورت دا شوہر دوسری شادی کرن دی لوڑ کیڑی ایٹی میں حسن والی ہوں کہ میرے ہو گیا میرے شوہر نے اسے اور بیوی دی ضرورت بھی کی ہے بی بی نے نایا کہ حضرت جنید بغدادی چیخ مار کے بے ہوش ہو گئے آپ بے ہوش ہویا عورت چلی کی جڑے بلے ہوش آیا روئی جا رہے مریدہ نے عرض کی دلہ جو پالا بی بی نے مسئلہ پوچھے تُسی بے ہوش کے ہوئے فرمایا بی بی حسن والی ہے انہوں نہ دے جے کرے میں نو کوئی بیخ لوے کہ میرا دیوانہ ہو جائے انہوں نہ دے میرا شوہر میرے ہوندیاں دوچی شادی نہ کرے فرمایا عورت نو سونی ہوئے انہوں نہ دندہ میرا شوہر دوچی شادی نہ کرے میرا رب بڑا ہی سونا ہے ایڈا بدبخت ہے جیڑا انہوں چھڑ کے کہنا بلویخ محمود غزنوی بادشاہ جب جوان ہویا نا تو شہزادہ بنیا انہیں بھی ایک محل بنوایا اتنا خوبصورت محل کہ پوری دنیا دے اندر انجہ دا محل کوئی نہیں جتنی زمین تے جتنی دنیا محمود غزنوی بادشاہ نے فتح کی تھی اس تو پہلے صرف ایک حکمران سی جنہیں کی تھی یعنی دنیا دا دوسرا بڑا فاتح محمود غزنوی ہے
ساری دنیا دی دولت قدمہ دے اندر بڑا حسین محل بنایا، بڑے نقش و نگار کرائے تے اپنے والد سبکتگین نو بلایا تے عرض کی تھی ابو جی آؤ درہ ویکھو میں کڈا سونا محل بنوایا۔ محمود غزنوی شہزادہ سی نا اس ویلے تے بادشاہ سبکتگین دا باپ سی۔ سبکتگین جدو آیا نا محل دے اندر تے انہیں سارا ویکھیا تے ایک جملہ بھی تعریف دا نہیں بولیا، بس دیکھی جا رہے تے ٹردہ جا رہے، دیکھی جا رہے تے ٹردہ جا رہے۔ شہزادے نو خیال آیا محمود نو کہ میں اتنے سال لگا کے اتنا خوبصورت محل بنائے، ساری دنیا دیا بہترین چیزاں کٹھیاں کر کے میں محل جے لگا دیتی ہیں تے ابو جی تعریف ہی نہیں کر رہے۔ جدو واپس ٹورے نا سبکتگین تے محمود نے عرض کی تھی ابو جی محل پسند نہیں آیا۔ سبکتگین پھر بھی کوئی جواب نہیں دیتا، اپنا خنجر پکڑ کے زور نہ دیوار تے مارے نا، خنجر جدو دیوار نو لگا تو دیتے جتنے نقش و نگار سننا وہ سارے زمین تے ڈگ کے پاش پاش ہو گئے۔ سبکتگین نے اس ویلے مڑ کے اپنے پتر محمود غزنوی والے ویکھیا تے کہنے لگا پترا جڑا ایک خنجر دی مار برداشت نہ کرے، جڑا ایک خنجر دی مار برداشت نہ کر سکے، اس محل دے اتے کادے ناز کرنے، کادے غرور تے تکبر کرنے، کوٹھی بنا کے کدھر اے ناز نہ کر بیٹھی کہ میں ہر زمین دے اتے ہی بسنا، میں نیچے نہیں جانا۔ اللہ فرماندہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، آنا ویخ کے تو زمین دے اتے کی بنا رہے ہیں، آ ویخ تو آخرت واسطے کی بھیج رہے ہیں۔ حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ اپنے دور دے بہت بڑے ولی گزرے، ایڈا متقی تے پرہیزگار کہ جیڑا جاوے تے حضرت امام احمد بن حنبل ورگا امام اٹھ کے اپنی جگہ تے بٹھا دے۔ تو سا سبحان اللہ نہیں فرمائی؟ سوچ دیتے ہو گے آسی صاحب روزے گزرے کیویں دے پینڈے پالے آجے، پر یہ ضروری سی۔ میں اج اس آیت مبارکہ دے صرف ایک جملے تے عرض کر رہا، میں ایک ایک لفظ تے گفتگو کراں تے کئی تقریرہ الحمدللہ۔ عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ جدو جوان ہوئے نا تے جوانی مستانی کہندے نے ہوندی ہے نا، ایک عورت عاشق ہو گئے، سردیاں دی رات، برف پہ برسے آسمان تو دھوند، یخ بستا رات، اپنی عاشقہ تے محبوبہ ملن واسطے گئے، ساری رات گلی وچ کھلو کے تے مکان دے دروازے تے دیوار ول ویکھدے رہے۔ نوجوان جڑ ویلے پیر تھک گئے، ایک پیر اٹھا کے زمین تو تے اپنی اودی دیوار دے نال لگا لیا، ایک پیر تے کھلوتے رہے۔ سردیاں دی لمبی رات، بارش بھی برس رہی ہے، آسمان تو بارش بھی برس رہی ہے بھی سردی دی رات، نال اولے بھی برس رہے، بارش دے نال برف بھی پئی برس دی ہے۔ نوجوان ساری رات ایک پیر تے کھلوتے اپنی محبوبہ دے گھر والے ویکھدے رہے، کدھر ایک جھلک نظری آ جائے، ایک جھلک نظری آ جائے کہ فجر دی اذان ہو گئیاں کہ عاشق نے اپنے محبوب دے انتظار وچ پتہ ہی نہیں چلیا کہ فجر دی اذان ہے کہ عشاء دی اذان ہے، کہ سمجھ دے رہے عشاء دی اذان ہو رہی، پر جدوں دن چڑھیا پتہ لگیا عشاء دی نہیں ہے تو فجر دی اذان ہو رہی، کہ چیخ نکل گئی، اپنے آپ نو گرے باؤن پکڑ لیا، کہ کہن لگیا او مبارک دیا پترا، ساری رات دنیا دی ایک عورت واسطے ایک پیر تے کھلو کے گزاری آئی، سردیاں دی لمبی رات کھلوتا رہے، عشاء دی اذان بھی ہو گئی، فجر بھی ہو گئی، ایک دنیا دی عورت واسطے ایک لت تے کھلو کے رات گزاری آئی، کہ نالے گرے باؤن پکڑ دینے، نالے کہندنے مبارک دیا پترا کن تے باز آ جاؤ، او محبوب تے نہیں ملے آؤ، ساری رات جاگ کے بھی نہیں ملے آؤ، چل او دے کل چلنے آؤ، جیڑا سوندا ہی نہیں، ایک باری پکاری ہے تین باری جواب مندان دا کم نہ ہی دنیا تے دل لانا۔ بھئی آخر دا کر خرچ محمد، میں اے سارے جملے کیوں عرض کر رہے ہیں بار بار تے جلدی جلدی،
شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ فرماندہ وَلْ تَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ ویکھ کل لی کی پیا بھیجنا. میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں چٹی چادر چٹی چادر اے عملہ والی داغ نہ لاوی جنیاواں روز قیامت ہائے ربا کی بنے مڑے آنکھیں گاؤ جدو کتاب اولا دی سامنے آئی پڑھ کے آنکھیں گا مڑے آنکھیں گاؤ روز قیامت ہائے ربا کی بنے. کہ مجنو جدو لیلہ دا دیوانہ ہو گیا نا تے مجنو دی حالت دن بدن بگڑ دی جا رہی دن بدن بگڑ دی جا رہی. مجنو دی ماں باپ پریشان ہے رئیسان دا پتر سی گلی گلی رول گیا. ماں تو کدو برداشت تھی کہ میرے پتر دی حالت ہو جائے باپ کو لو ویکھیا نہ جاوے. سارے خاندان والے مل کے لیلہ دے گھر آگئے آکے تے منت سماجت کی تھی کہ ساڑے پتر دی حالت بڑی خراب ہے ایک بار لیلہ دی زیارت کرائی جاوے ایک بار لیلہ دی زیارت کرائی جائے. لیلہ دے گھر والے بھی اس بات مطمئن ہو گئے. کسے طریقے مجنون لیلہ دے گھر لے آکے بٹھا دیتا گیا. ہن لیلہ نو پردے وچ جدو مجنوں دے سامنے لے کے آنا تے مجنوں دے دل دیاں دھڑکنا تیز ہونی شروع ہو گئیاں. جدو لیلہ پردے دے قریب آئی نا تے لیلہ نہیں نظر آئی اجے لیلہ دا سایہ ہی نظر آیا. مجنوں نگاہ اٹھا کے لیلہ والے ویکھیا بس سایہ ہی ویکھیا غش کھا کے زمین تے ڈگ پیا بے ہوش ہو گیا. ایسی حالت لیلہ دے سائے نو ویکھ کے ہو گئے. حضرت خواجہ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے مریدین فرما دے جدو اینی گل حضرت بابا فرید نے فرمائی نا تے غش کھا کے آپ بھی بے ہوش ہو گئے. اچھا بولیا جے تھوڑا جا سبحان عارف دی گل عارف جانے کی جانے نفسانی ہوں. نوجوانوں حضرت بابا فرید رحمت اللہ علیہ بے ہوش ہو گئے. اگلی گل حضرت مولانا روم رحمت اللہ علیہ نے لکھی. میں جڑی بات سمجھانا چاہ رہا لیلہ بیمار ہو گئی. گھر والے نے منت منگی کہ اگر لیلہ شفا یاب ہو جائے تھے اسی چاول بنا کے یا فلان شرینی بنا کے تقسیم کرانگے نیاز بنڈی جاوے گی. لیلہ نو اللہ کریم نے شفا دیتی کہ نیاز تقسیم کرنی ہے تے لیلہ اپنے ہاتھاں تقسیم کر رہی. پوری آبادی تے بستی دے اندر رولے پہ گئے کہ اج لیلہ نیاز پہ بنڈ دی. فقیر پیالے لے کے تے لیلہ دے بوئے تے آگے تو انہیں دے فقیرہ دی کتار دے وچ مجنوں بھی کھلو گیا مجنوں بھی کھڑا ہو گیا. جیڑا فقیر آوے لیلہ نو نیاز تقسیم کر رہی ایک کو فرضی کہانی نہیں. اے لیلہ مجنوں دی داستان مجنوں حضرت امام حسن دے دورے چویا یاد رکھیے گا. مجنوں امام حسن رضی اللہ تعالیٰ دے دورے چویا جدو خلافت دے رولے سانا تے امام حسن نہ ملیا تے آپ نے پوچھا بھئی تینوں سارا مجنوں کہن دینے تے تینوں نہیں پتا خلافت دا بڑا رولا پہ تے سارے کہن دینے کوئی کسے نو خلیفہ بنا دیو کوئی کسے نو بنا دیو تے تیرا کی خیال ہے تے سوچ سوچ کے کہنے لگا جے منو پوچھو تے لالا نو بنا دیو منو پوچھو تے لالا نو بنا دیو. عشق دی داستان کی ایسی سی. نوجوانوں لیلہ نیاد پہ تقسیم کر دی تے پیالہ لے کے تے کتار کھڑا اکھ اٹھا کے لیلہ والے ویکھدا بھی نہیں. لیلہ سارے نو نیاد دے رہی جڑے ویلے مجنوں دی واری آئی
اکھیاں جھکا کے مولانا روم فرماندے نے پیالہ اگے کیتا لالا نے الٹا ہاتھ مار کے دے پیالہ سٹیا پیالہ ٹوٹ گیا مجنوں بھنگڑے پہ پاندا ہے لوگ تے فقیر کہن لگے اج بڑی ذلت ہو گئی تو تے سارے شہر وچ لالا دے چرچے کرنا ہے اپنی محبت دیاں داستاناں بیان کرنا ہے تو تے شیراں دا دیوان اپنی تے لالا دی محبت دا لکھ دیتا انہیں تیری قدر ہی نہیں کیتی انہیں تا تیرا پیالہ ہی توڑ دیتا تے مجنوں بھنگڑے پا رہا خوشیاں منا رہا نعرے مار دے فقیرہ نے آکھیا اے کیڑا کھاتا آئی تنوں تے رونا کرلانا چاہیے دے انہیں تیری قدر نہیں کیتی کہن لگا تو انہوں سمجھ نہیں آئی ساریاں نوں نیاد دے کے میرا پیالہ توڑے ہے لالا نے تو انہوں دسے ہے تسی ہو رو اے ہو تسی ہو رو تے اے مجنوں کہنے لگا تو انہوں عشق دی رمز دی سمجھ ہی نہیں وہ جھلے انہیں میں سارے چو نکھیڑ کے وکھڑا نہیں کیتا انہیں سارے چو نکھیڑ کے میں وکھڑا کیتا ہے ویخ میری قدر ویخ انہیں سارے چو میں وکھڑا رکھے او دی نگاہ لطف میرے ول ہے او دی کچھ توجہ میرے ول ہے توجہ میرے ول ہے عرب کریمی عذاب رحمت اللہ علیہ فرمان دینے جنہ دکھاؤں بچ اے جنہ دکھاؤں بچ میرا دل بر راضی سکھیوں نہ تھی وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے مجنوں نے دس کے نچ کے دسیا لوگوں انہیں میرا پیالہ توڑیا میں رویا نہیں میں تے یار دی مرضی چ راضی ہوں اللہ فرما دیا ایمان والیا بک گیا ہے جی میں مالکاں دی مرضی ہے اویں رہی حضرت قطب عالم احمد آباد انڈیا شہر دے اندر تہجد نماز پڑھنے واسطے اٹھے تے وضو کرن لگے تے اندھیرا سے ٹھوکر لگی گردیا بچ گئے تے آپ کھڑے ہو کے فرمان لگے ہو رہے کیے ہو رہے لوہا ہے کہ لکڑی ہے کہ پتھر ہے ہو رہے کیے کی فرمایا لوہا ہے لکڑی ہے پتھر ہے کہ ہو رہے کیے صبح لوگاں نے اٹھ کے دیکھا جڑی چیز نال حضرت قطب عالم نو ٹھوکر لگی ایک پاسے لوگ ویکھ کے کہندے نے لویا ہے ایک پاسے ویکھ کے کہندے نے پتھر ہے ایک پاسے ویکھ کے کہندے نے لکڑی ہے ایک پاسے ویکھ کے کہندے نے ہور کی ہے اج بھی آپ دے مزار تے چیز موجود ہے انگریز نو کٹ کے لے گئے لیبارٹری وچ چیک کر کے انگریزاں نے جڑے پہلے ہوتا سارا اثر بھیجیا انگریزاں آ کے ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہور کی اللہ فرماتا جو میں کرنا وہ کرنا پھر جو تو آنکھیں گا میں کر دے ماں کا بس میرے آنکھیں لگی جاؤ تیرا پتر تیرے آنکھیں نہ لگے تینوں کتنی تکلیف ہوں گی تیری بیٹی تیرے آنکھیں نہ لگے بیوی آنکھیں نہ لگے تو کتنی تکلیف ہوں گی سچی دس جدو تو اپنے رب دے آنکھیں نہ لگے اس ویلے تیرے رب تعالیٰ نو فرشتے ویکھ دے نہیں ہونگے کہ رب آس آنکھیں سی نہ بنا آجا جھک جا اپنے مالک دی بارگاہ وچ اپنے نفس دی مخالفت کرتے او دے آنکھیں لگی جا بڑا طویل و نوانے اگر میں اطاعت رنگ پیش کری جاواں کیڑے کیڑے رنگ نے اطاعت خدا دے اگلا گل کراں بھائی ہن اطاعت ایک ہور رنگ پیش کر یہ بڑی لطف والی بات ہے جڑی میں ہن تانوں عرض کرن لگا اطاعت دا ایک رنگ ایویں کہ اللہ فرماندا ہے بس میری ہی کر اکو دی اللہ ارشاد فرماتا ہے کہ میرے علاوہ کسی ہور دی اطاعت دے پینڈے بھی نہ پویں یا تے انہاں دی کر جنہ دا میں حکم دینا تے یا بس میری اطاعت کر
یہ تے بھی گل سنا دے میں تو سارے رنگت ایک گل اس واسطے عرض کر رہا کہ میرا عنوان بھی مکمل ہو جائے تو ہاڑے دل چ کوئی نہ کوئی رنگ تے اترے گا کوئی تے رنگ اترے گا نہ عطایت کرانگ یہ بھی کہ صرف میری ہی عطایت کر حضرت خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ دی بارگاہ چکا عورت با پردہ حاضر ہو گئی تے آکے نہ تے عرض کر دیئے اے اللہ دے ولی کامل حضور میرا خامد دوسری شادی کرنا چاہتا ہے آپ نے ارشاد فرمایا شریعت چ جائز کر سکتا ہے اگر وہ 4 عورتوں دے درمیان بھی عدل اور انصاف کر سکے تو 4 بھی کر سکتا ہے مثنا و ثلاثا و ربا قرآن نے اللہ نے اجازت دی قرآن مجید میں اس مسئلے دا کوئی حل نہیں کر سکتا اپنے دل دے کان کھول کے نوجوان سنے بی بی بول کے عرض کر دیئے یا حضرت قدرت دا قانون ہے اسلام دا قانون ہے کہ عورت 4 بھی مرد ایک کر سکتا ہے شادیاں کر سکتا ہے پر میں مسئلہ کچھ اور پوچھنا ہی فرما بول عرض کر دیو حضور جے کدے رب میں نے اجازت دے تے نبی دی شریعت میں نے اجازت دے تے میں اپنے چہرے دا پردہ ہٹاواں تے اے جنید بغدادی تو میرا حسن ویکھ کے تے تو بھی کہتے مجبور ہو جائیں کہ اتنی حسین عورت دا شوہر دوسری شادی کرن دی لوڑ کیڑی ایڈی میں حسن والی ہوں کہ میرے ہوندیا میرے شوہر کو کسے اور بیوی دی ضرورت بھی کی ہے بی بی نے نایا کہ حضرت جنید بغدادی چیخ مار کے بے ہوش ہو گئے آپ بے ہوش ہوئے عورت چلی گی جڑے بلے ہوش آیا روئی جا رہے مریدہ نے عرض کی دل جو پالا بی بی نے مسئلہ پوچھے تسی بے ہوش کے ہوئے فرمایا بی بی حسن والی ہے انہوں نہ دے جے کرے میں نو کوئی بیخ لوے یہ میرا دیوانہ ہو جائے انہوں نہ دے میرا شوہر میرے ہوندیاں دوچی شادی نہ کرے فرمایا عورت نو سونی ہوئے انہوں نہ دندہ میرا شوہر تجھی شادی نہ کرے میرا رب بڑا ہی سونا ہے کتا بدبخت ہے جیڑا انہوں چھڑ کے گہرہ بلویخ بدبخت ہے جیڑا ایڈے سونے رب نو چھوڑ کے غیر والے جاتی مارے فرمایا عورت سونی ہوئے تے انہوں ناز ہوندہ او دے ورگا تے سونا ہی کوئی نہیں اللہ فرماتا جے میرے ورگا سونا ہی کوئی نہیں تیرا محبوب بھی میں ہوں تے پھر بس میرے پیچھے کر آ جا اطاعت بس میری کر پھر شیطان دے آنکھیں نہ لگ اللہ فرماتا پھر بس اور بس میری اطاعت کر نوجوان اطاعت کو اور بھی رنگ اللہ فرماتا نہ تینو جنت دا لالچ تے نہ تینو دوزخ دا خوف تو میرے قرب واسطے میری اطاعت کر توجہ ہے نا اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام دن بھی رونا تے رات بھی رونا رو رو کے اکھاں نبی نہ ہو گئی اللہ فرما شعیب علیہ السلام کی حضرت موسیٰ علیہ السلام دے سسر اللہ فرما کیوں رونا میری جنت ہی لوڑی عرض کی تھی یا اللہ میں جنت نو کی کرنا ہے جنت تے میرے غلامہ واسطے میں جڑے میرا کلمہ پڑھتے میری غلامی کر گئے وہ بھی جنت جان گئے تے میں نو تے مل لی اللہ فرمایا میری دوزخ دے خوف تو رونا ہے عرض کی تھی میں تیرا نبی ہوں میں کڑا کو گناہ کیتا تیری دوزخ تو ڈرا نہ جنت دا لالچ تے نہ تیری دوزخ دا خوف اللہ فرمایا پھر رونا کیوں ہے عرض کی تھی جیسے چی پوچھے تے ربا بس تیری یاد چی رونا آئی جاندہ ہے تیری یاد چی رونا آئی جاندہ ہے اللہ نے رجا فرمایا شعیب روئی عرض کی تھی اللہ پتر روے ماں چپ کران دیئے ویر روے بہنا چپ کران دیان یاران یار چپ کران دینے میری یاری تیرے نال ہے مینو چپ نہیں کران دے کہ نہ روئی جاؤ اللہ فرمایا شعیب روئی جاؤ نہ تینو جنت دا لالچ نہ دوزخ دا خوف ہے فرمایا روئی جاؤ جڑے میری یاد وچ روندے نے مینوں سونے ہی بڑے لگدے یاد
تے چلو اللہ اللہ فرماندا میری اطاعت کر میری عبادت کر نہ تین جنت دا لالچ ہوئے تے نہ دوزخ دا خوف ہوئے ہونے تے ایک سوال اٹھدا بھائی جے خوف بھی نہیں رکھنا تے اے جڑا رب نے فرمایا والی من خاف مقام ربی ہی جنتان جڑا رب کو خوف کھا جائے انہوں دو جنتاں سارے نو ایک تے جڑا اودے کولو ڈر جائے انہوں اچھا بولے جو انہوں تے پھر ایک ایڑا خوف ہے بھائی جے دوزخ کو ڈرنا بھی نہیں تے او دی رضا واسطے او دی قرب لی اگر عبادت اطاعت کرنی ہے اسے آیت چی جواب ہے اللہ فرمایا والی من خاف مقام ربہ او جڑا اپنے رب دے سامنے کھلون تو ڈر گیا دوزخ تو نہیں اپنے رب دے سامنے کھلون تو ڈر گیا محبوب ہوئے نا سونا تے ہوئے لاڈلا تے دل پتہ کی کر دے کو میرے کو لنجے دی غلطی نہ ہو جائے کہ میرا یار ناراض ہو جائے کہ تیرے ماہی مکھ نہ پھیرے کہ تیرے میرا محبوب میرے والوں نگاہ نہ پھیرے کہ تیرے مرشد ناراض نہ ہو جائے کہ تیرے ماہی ناراض نہ ہو جائے خوف ہوندہ ہے کہ تیرے یار ناراض نہ ہو جائے اللہ فرماندہ والی من خاف مقام ربہ او جڑے رب دے سامنے کھلومن تو ڈر جان انہاں واسطے دو جنتان ہیں او ہر ویلے اسے خوف چرندے نے کہ تیرے یار ناراض نہ ہو جائے او کوئی گل کوئی کم ایسا کر دے ہی نہیں ہر ویلے اسے خوف چرندے نے کہ تیرے ماہی ناراض نہ ہو جائے خوف ہے دوزخ دا خوف کوئی نہیں انہوں نے اس گل دا خوف کہ تیرے محبوب ناراض نہ ہو جائے کہ تیرے یار مکھ نہ پھیرے کہ تیرے یار ساڑے والوں نگاہ رحمت نہ ہٹا لوے نوجوانوں او بھی ہے نے جڑے ہر ویلے اس طلب چرند نے کہ تیرے ماہی مکھ نہ پھیرے کہ تیرے یار ناراض نہ ہو جائے وہ کائنات دی کسی چیز دی فکر نہیں کر دے بس ہر ویلے رضائے مولا مانگ دے عطائے الہی دا آخری رنگ سن لو نوجوانوں او قرب مانگ دے جنت نہیں مانگ دے دوزخ تو نہیں ڈر دے او دے قرب واسطے او دی عطائت کر دے اللہ فرماندا نہ تینوں لالچ ہوے اج جڑے عمرے دے ٹکٹ رکھ دے نا محفلہ دے اندر تے تسی بھی عمرے دے ٹکٹ دے لالچ وچ لگے جاندے ہو او عبادت ہی کادی ہو جڑی لالچ نال کیتی جاوے گل سنا دے ماں حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میں حضور حضرت سیدنا محدث سے کچوچ ہوئی رحمت اللہ علیہ نے پوچھا حضور میں نماز پڑھنا پر منو مزہ نہیں آندا مزہ لطف نہیں آندا مزہ نہیں آندا نماز وچ تے حضور محدث سے کچوچ بھی فرماتے ہیں پڑھدا ہے نا جی پڑھنا بھائی میں نے پتا ہوں توڑے چکے کنو گل دی سمجھ آؤنی ہے مگر میں کر چلے ہوں فرمان لگے پڑھنا ہے نا جی حضور پڑھ دا ہے وہاں آپ نے فرما پھر تے تنو بہت ثواب ملتا ہے حضور ہو کیوں فرمایا جنہوں نماز مزہ ہوندا ہے او تے مزہ لی پڑھ دا ہے تے تینوں تے مزہ نہیں ہوندا تو تے رب لی پڑھنا ہے اچھا بولو ہون بولنا باندھا سبحان اللہ فرمایا وہ تے مزہ لی پڑھدا جنہوں مزہ آیا ہوندا ہے تینوں مزہ بھی نہیں ہوندا پھر بھی پڑھنا تو تے اصلی رب لی پڑھنا ہے اللہ فرماندا نہ مزے لئی نہ جنت لئی نہ دوزخ لئی بس میرے لئی بس میرے واسطے بس میرے واسطے میری اطاعت کر بس میرے قرب واسطے کر جنت بھی ٹھیک ہے دوزخ تو ڈرنا بھی ٹھیک ہے گل کر دے میں قرآن دا رکشا فرعون نال مقابلہ موسیٰ علیہ السلام دا راتوں رات فرعون نے جادوگر بلا لے آ جاؤ آج موسیٰ نو حرانا ہے جادوگر بڑے ناز وچ رسیاں لے کے آگے سپ بنا دے مانگے فرعون تو فکر نہ کر راتوں رات بیٹھ کے ہون فرعون تے جادوگراں دا آپس وچ گل بات ہے ہو رہی قالوا انا
لنا اجرن انا کننا لمنل انا کننا نحن الغالبون. کہنے لگے اگر اسی جیت گئے تو ساڈا اجر کی ہے؟ ساڈا توجہ کرے جی، ساڈا اجر، لفظ اجر بولیا، انا لنا اجرن، ساڈا اجر کی ہے جی اسی جیت جائیے. ہن او کی پہ مانگ دینے اجر، پیسے دے گا، چاندی دے گا، ہیرے دے گا، جواہرات کے زیور دے گا، اجر مانگ رہے. فرعون بڑا سیانا سی، کہنے لگا تسی تے اجر پہ مانگ دیو تے میں تے تہانوں اس تو بھی اتے دینا چاہنا. انہاں پوچھا کی تے فرعون دا جواب کی کہنے لگا وَإِنَّكُمْ إِذًا لَّمِنَ الْمُقَرَّبِينَ، کہنے لگا میں تہانوں اپنے مقربین وچوں کر لواں گا. بھائی جادوگر کے کہہ رہے نے کہ سانو سونا چاندی زیور پیسہ اجر دے، تو وہ کہہ رہے ہیں میں اجر نہیں دیواں گا، میں تہانوں مقربین بنا لواں گا، قرب عطا کراں گا. پتہ لگیا اجر نالو قرب زیادہ ہوندا ہے. نہیں سمجھ آئی تے ہور اگے لے چلا. محمود غزنوی بادشاہ نے ہیریاں دی مٹھی بھر کے اس طرح کر کے اپنے محلے چ سٹی تے وزیراں نو کہنے لگا جیڑا جس ہیرے نو پکڑ لوے او ہیرا او دا. وزیران دی دوڑ لگی، کسے ایک ہیرا پکڑ لیا، کسے دو، کسے تین، کسے چار، کسے پانچ، کسے چھ، کسے سات، کسے 8 ہیرے پکڑ لے. ایاز بیٹھا ہے، او نہیں اٹھیا. سارے ہیرے چن رہے تھے، ایاز چپ کے نل اٹھے آ کے تے محمود غزنوی دے موڑے تے ہاتھ رکھ دیتا. محمود غزنوی کہنے لگا ایاز تینوں ہیرے نہیں چاہی دے. تے ایاز کہنے لگا سونے تو آکھا سی جیڑا جنوں پھڑ لوے او دا. تے سونے جنہاں نو ہیرے چاہی دے سنو ہیرے چن دینے، میں نو تے ہیرے والا چاہی دا ہے. او تے سونے 1 2 4 5 ہیرے لے کے تے سارے چپ کر گئے تے خوش ہو رہے نے. میں نو سونے تو مل جاویں تے سارا خزانہ ہی میرا، سارا خزانہ ہی میرا. فرعون بھی کہنے لگا اجر پہ مانگ دیو، ہیرے جواہرات مانگ دیو، میں تو انہوں اپنا قرب دیواں گا. پتہ لگیا اجر نالو قرب زیادہ ہوندا ہے. اللہ فرماتا ہے نہ جنت نہ دوزخ میرے لئے پڑی جا، میرے لئے پڑی جاؤ. کہ تو میرا میں تیرا، پھر ساریاں جنتاں تیری. میں یطع اللہ و رسولہ، اطاعت کر اللہ تے رسول دی جویں مالک رکھن او میرا ہے. کیونکہ تو آزاد نہیں، تو وکیا ہے. تے جڑا وکیا ہوئے او دی مرضی نہیں ہوندی، مرضی مالکان دی ہوندی ہے. اپنے اپنے گریبانہ چ جھاتی پا کے میری تقریر سنو، خطاب سنیا جو دل دی تختی تے نوٹ کر کے لے جو. جدو تختی لکھ دے سا نا پٹی صاحب رواج مک گیا، مگر یاد سارے لوں. بچے ایک دن تختی لکھ کے تے دوسرے دن جدو تختی لکھنے ہوندی سی انہوں پہلے دھون دے سن، دھو کے تے پھر دے گاچی مل کے پھر انہوں توپے سکا کے تے پھر دوسری لکھائی لکھ دے سن. اللہ فرماندہ جڑی دل دی تختی ہے نا ادھے پہلے اتھروان نال دھو، ادھے تے جڑی آہرس حسد جھوٹ فریب دیاں بیماریاں لکھیاں اس ساریاں دھو. اتے پھر انج کر میری عطایت دی گاچی مل، پھر انو عشق دے دھوپے چا رکھ کے سکا. تے پھر انج کر کے ہن جو میں کہنا نا وہ لکھی گا. اچھا بول سبحان اللہ. استاد شاگردوں املا کران دے سنا. اللہ فرماندا ہن جدو تختی تیرے دل دی تیار ہو جائے جو ہن میں آکھاں او لکھ، مگر لکھائی دوسری پھر ہوندی ہے جدو پہلی مٹائی جاوے. اللہ فرماندا پہلیاں ساریاں دھو، جو میں کہنا ہن دوسری تختی تے او لکھ. نوجوانوں اللہ نے ساڈے کو تقاضا کیتا کہ میری اطاعت کرو، میری فرما برداری کرو. ہن فرما برداری تے اطاعت دے بڑے رنگ نے، بڑے سارے رنگ نے. میں تو انہوں چند رنگ عرض کرنے لے آج. پہل رنگ جی دی اطاعت کریے او دا حکم منی دے.
او دے تعمیل عوامر کی تی جاندی او دے جتنے امر تے حکم انہوں دی تعمیل کریے عطائد دا پہلا رنگ ہے کہ حکم مانے آ جاندے جو امر حکم ہو جائے انہوں تسلیم کیتا جاندے ہن اللہ تینوں امر کیڑا کر رہے حکم کیڑا کر رہے پڑھاں قرآن تسی سبحان اللہ نہ بھی بولو گل میں پھر بھی کرنی ہے کیونکہ میں جس منصب سے بیٹھا میرے کو تقاضا کر دے کہ عمران آسی یہ گل کر میں ضرور کروں گا دروازہ کھڑکان دے رہی ہے نہ کھڑکان دے رہی ہے کھڑکان دے رہی ہے کدے تے کھل دا تے کسے دے گھر دی گھلی چ بہ جائیے تے کدے تے گزر دا ملاقات ہوئی جاندی ہے ہاں بس میں بھی کنڈا کھڑکان دے رہنا ہے کدے تے کھولو گے نا میں بھی تو ہاڑے راہ چ بیٹھا رواں گا تے گل کردا رواں گا کدے تے گزرو گے نا کدے تے میری گل تے عمل ہوے گا نا نوجوانوں پہلا حکم کیے کہ جڑا میں حکم کرنا فرماؤ دی تعمیل کر اللہ نے قرآن ایدہ بھی رنکش فرمایا اللہ کریم نے رجا فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ دوسرے مقام تے رب نے فرمایا اقیموا الصلاة وآتوا الزکاة وارکعوا مع الراکعین اللہ فرماتا نماز ادا کر نماز قائم کرتے زکاة ادا کر رکوع کرنے والے دے نال ہون جیڑا تے دکھے آئے جنہیں تے دی تعمیل کرنی جدو دا حکم آئے نا رکوع کر وہ جھک جاوے اچھا بولو جدو حکم آوے نا جھک جا رکوع کر وہ جھک جاوے حکم آوے سجدہ کر سجدے چے چلا جاوے تعمیل ہو رہی نا امر دی او دے حکم دی مسجدی جو آباد ہے حی علی الصلاة حی علی الفلاح تیری دوڑ لگ جائے میرا مالک پہ بلانا میرا مالک پہ بلانا ہے تیریاں دوڑاں لگ جان نوجوان اپنے گرے باؤں جو جھاتی پا کے سوچو اج یار دا میسج آ جائے تو آٹے کل پیلس بھی نہ ہوئے اپنے جید والے کل 5 روپے ادھار لیندے ہو پھر یار نو میسج کر دے ہو میں نو میسج کیتا ہی خیر ہے کیوں پہ میسج کرنا ہے یار میسج کرے 5 روپے ادھار لے کے انہوں پوچھنا ہے اللہ 5 بار تینوں مسجد مینار جو میسج کردہ ہے کدے آکے پوچھے ہی نہیں ربا کیوں پیا بلانا یار تے میسج کر دے تے تو انہوں فوراں پوچھنا نہ کیوں میسج کی تے خیر ہے تے اللہ تینوں میسج نہیں کردہ 5 باری کال کردہ رب تینوں 5 باری روز کال کردہ اللہ دا بلاوا تینوں 5 بار روز آندہ تو کدے ادھر کان نہیں لگائے کدے تینوں توفیق نہیں ہوئی کہ میں مسجد جا کے تے سجدے چ گر کے تے دی بارگاہ چ پوچھا میرے مولا مینوں کیوں بلایا یہ پیغام مسجد میناری جو میرے واسطے حی علی الفلاح دا ہے کہ آؤ کامیابی ول سچی دسو جدو کامیابی دے پیچھے دوڑ دیو سڑکاں تے مسجد مینار جو جدو آواز او دی آوے کہ آؤ کامیابی ول پھر آؤں دے کیوں نہیں مجھے کامیابی دی تلاش ہے تے جدو کامیابی ول بلایا جاتا ہے حی علی الفلاح کہہ کے پھر کیوں نہیں او دے در تے آ جاندے جتھے کامیابی ملدی ہے پہلی اطاعت دا رنگ ہے کہ جڑا امر ہو جائے او دی تعمیل کر ہن دوسرا رنگ بھی چھوٹا جا پیش کرا دوسرا رنگ ہے ترک نواہی جتھو روکیا جاوے رک جا سمجھ آ رہی بات جی بھائی اطاعت الہی دا دوسرا رنگ پہلا ایوے کہ جدھر ٹوریا جاوے ٹور جاتے جدھر روکیا جاوے رک جا حضرت خضر علیہ السلام دی ملاقات ہوگی حضرت موسیٰ علیہ السلام نے تے موسیٰ کلیم علیہ السلام نے حضرت خضر نے پوچھے حضور اے مرتبہ کتھو لیا گیا اے مقام کتھو لیا کہ نبیان الملاقات ہمیشہ دیاں زندگیاں
تے حضور مقام کتھوں لے؟ حضرت خضر علیہ السلام نے فرمایا میں کدے نافرمانی نہیں کی تھی، میں کدے نافرمانی، تو انہوں سمجھ نہیں آئی بات نہیں، ترک نواہی جتھوں نے روکے ادھر میں کدے گیا نہیں۔ سیانے لوگ کہندے نے کہ جڑے پنڈ نہ جانا ہوئے ادھر راہ نہیں پوچھے گا۔ اللہ فرمایا گناہاں والے پنڈ ہی نہیں جانا، رک جا، شیطان دے پنڈ نہیں جانا، تے راہ پوچھن دی لوڑ بھی کیڑی ہے؟ اللہ فرمایا کہ جتھوں میں تینوں روکنا اتھوں رک جاؤ، رک جاؤ، اس مقام ال قدم نہ اٹھاویں۔ ابھی خدا دی عطائے دا رنگ محبوب دے پیار دی ایک دلیل ہوندی ہے کہ جدے نال محبوب پیار کدے او دے نال پیار کرو، تے محبوب دے پیار دی ایک دلیل بھی ہوندی ہے جڑا محبوب دا دشمن ہوئے انہوں دشمن بنا لو۔ اللہ فرماندہ جے تیری بیاری میرے نال نہ تے شیطان میرا دشمن ہے۔ اللہ فرماندہ میں دشمنی رکھ تے جڑے میرے یار نے انہاں نال یاری رکھ، جڑے کما تو میں تینوں روکنا اتھوں رک جا۔ اللہ دے کو ولی بیمار ہو گئے، میں نے نام نہیں ذہن چ رہ گیا، مریدین نے جدو اپنے مرشد کامل دی حالت ناساز دیکھی تے عرض کی تھی حضور قریب ایک بندہ دم کر دے مگر جنوں دم کرے شفا پکی۔ آپ نے فرمایا بلاؤ تے مریدین نے عرض کی تھی حضور ایک نقص ہے۔ فرمایا کیڑا؟ حضور ہے وہ آتش پرستے آگ دی پوجا کر دے۔ فرمایا خبردار میں کسے بے ایمان کو لو علاج نہیں کرانا، بیماری نال مر جاواں، بے ایمان کو لو علاج نہیں کرانا۔ مریدین چپ کر گئے، مرشد دا حکم سی۔ ایک دن مرد نے شدت اختیار کی تھی تے مرشد کامل بے ہوش ہو گئے۔ مریدہ کو مرشد دی حالت ویکھی نہ گئی، اٹھایا تے اس آتش پرست دے بوئے تے لے گئے، جا کے کہنے لگے ہے اسی مسلمانہ ساڑھے مرشد کامل نے بیمار نے بے ہوش ہو گئے، انہاں نو دم کر، انہیں دم کیتا ٹھیک ہو گئے۔ جدو شفا ملی نا مریدین نے پوچھا کہ میں نے شفا کیویں ملی؟ عرض کی دل جبال آئے اسے دبوئے لگے آتش پرستک دی پوجا کرنے والے نے دم کیتا تسی ٹھیک ہو گئے۔ اپنی رشاہ فرمانو بلا کے لے کے آؤ، دیکھا کمال کی ہے۔ وہ جڑے بلے آیا اللہ دے ولی نے سامنے بٹھا لے آؤ، فرمایا میں نو 10 مرتبے کچھو لینی، کہن لگا لاج پالا کتو نہیں لے، نہ راتاں دے جگراتیاں دا کمال ہے، نہ تسبیحاں دا کمال ہے، نہ میریاں راتاں دے مسلیاں دے گزارن دا اے کمال کوئی نہیں۔ فرمایا مرتبہ کتھوں لے آئی؟ کہن لگا لاج پالا جو میرا نفس آکھے، جو میرا اندر آکھے میں او دی مخالفت کرنا وا، یہ مرتبہ میں نو اس واسطے ملے آئے میں اپنی کدے منی نہیں، میں اپنے نفس دی مخالفت کرنا۔ آپ نے فرمایا تیرا نفس کی کہندا مسلمان ہو جاؤ، کہن لگا نا اے مسلمان ہون والوں من دئی نہیں۔ فرمایا جدو نفس دی مخالفت کرنا ہے اے کہندا مسلمان نہ بنی، پھر مخالفت کردا کیوں نہیں؟ اس نفس دی مخالفت کر، پڑھ میرے نبی دا کلمہ، انہیں محمد دا کلمہ پڑھیا مسلمان ہو گیا۔ فرمایا لے بلیا تو میں نو دم کیتا ہے، میں تینوں او دم کیتا ہے، ان کدے کفر دی مرد آوے گی